شریف نے حسین و زمین زندہ عطا فرمایا ہے، اعلیٰ ترین مذہب عطا فرمایا ہے۔ اسی اللہ دی توحید منن والے ہاں، وحدانیت دا اعلان کرن والے ہاں، سرکار دی رسالت منن والے ہاں، کملی والے دے عشق دیاں گلاں کرن والے ہاں، سرکار دی آل نوں منن والے ہاں، کملی والے دے صحابہ نوں منن والے ہاں، سرکار دی آل دے غلام، سرکار دے علی دے بھی غلام، سرکار دے ابو بکر دے بھی غلام، اسو عمر دے بھی غلام، اسی عثمان دے بھی غلام، تائی علی علی دی کرنے والے کرنے بن یار نبی دے یارا، تا بن یار نبی دے یارا، تا بن یار نبی دے یارا، تا بن یار نبی دے۔ بعض بندے نا جی، بعض بندے بڑا مسئلہ ہے، اگر اللہ وحدہ لا شریک دے صرف توحید دیاں گلاں، سرکار دی رسالت دیاں نہیں تے بعض رسالت دیاں گلاں بھی کردے نے، لیکن سرکار دی آل دی گل کرن گے، صحابہ دی گل نہیں تے بعض صحابہ دی کرن گے، آل دی نہیں۔ اسی سارے نوں منن والے آ، اسی کہنے کملی والے دے ہر غلام دا غلام بن جا، سرکار دے ہر نوکر دا نوکر بن جا۔ بالخصوص علی نوں منن والا ہے، جڑا علی نوں منن والا ہے، اے وی تے ویکھے نا، علی نے ابو بکر پیچھے نمازاں پڑھیاں نے، علی نے عمر پیچھے نمازاں پڑھیاں نے، علی نے عثمان پیچھے نمازاں پڑھیاں نے۔ او لوگوں جڑا بیعت کر کے ہتھاں دے وچ ہاتھ دے کے ابو بکر نوں امام تے مندا ہے، عمر نوں امام تے مندا ہے، عثمان نوں امام تے مندا ہے، او آندا پیا ہے میرے نال بھی محبت کریا جے، میرے اماماں نال بھی پیار کریا جے، تاں ہی اسی کہنے بن یار نبی دے یارا، تا بن یار نبی دے یارا، تا بن یار نبی دے یارا۔ کنج دے یار نے، کنج دے پکے یار نے۔ اج بندہ کہندا ہے فلاں میرا یار، فلاں میرا بیلی، فلاں میرا یار، لیکن وقت آندا ہے نکھڑ جاندے نے، جدا ہو جاندے نے۔ میں کیا ہے کہ تیرا یار آیا، آندا یار ضرور سی، لیکن انہیں اے پیڑا کیتا میں چھوڑ دیتا، اے پیڑا کیتا میں چھوڑ دیتا۔ بالآخر اگر کوئی جتنا بھی نبھاوے، قبر پر تیرے نال جائے گا، قبر کو باہر کوئی نہیں جانا۔ او بیلیو میں ہونا یارہ دی گاری دی گل پیا کرنا، جڑے حضر دے اندر بھی نال آئے، سفر دے اندر بھی نال آئے، جڑا غار دے اندر بھی نال سی، اج مزار
دے اندر بھی چپ فرما کے سننا پیا ہے انہاں دی یاری دی گل کرنی ہے تے کہنا بن یار نبی دے یارا دا بن یار نبی دے یارا دا جے شخص